جبریل آؤندا ہی وہی لے کے اللہ دی مرضی نال، اپنی مرضی نہ نہیں آؤندا۔ تے جدوں دے میرے محبوب ٹر گئے نے اس تو بعد ان قیامت آ سکتی ہے۔ جبریل آسمان تو وہی لے کے نہیں آ سکتا، کیونکہ جبریل آؤندا سی تے میرے آقا جس وقت زندہ سن۔ بلکہ میں تے پڑھیا ہے کہ نبی علیہ السلام دی ایک رضائی ماں ہے جدا نا ام ایمن ہے، انہیں بھی میرے پیغمبر نو دودھ پلایا ہے تے مدینہ الرسول دے اندر رہندی ہے۔ آقا عصر دی نماز پڑھاندے نے تے ماں نو ڈیلی ملن واسطے جاندے نے، عصر تو بعد ڈیلی۔ آقا دنیا تو چلے گئے، ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہما کہندے نے محبوب تے دنیا تو چلے گئے نے، لیکن آپ دی سنت نو اسا زندہ رکھنا ہے، اسی اماں جی ام ایمن نو ملن واسطے جانا کرنا ہے۔ ایک دن دوویں جاندے نے تے ماں جی سین چ بہ کے رون ڈیاں نے، پوچھیا ماں جی کو پریشانی ہے؟ نہیں ابو بکر و عمر پریشانی نہیں، ایویں ہی اج اچانک میرے ذہن چ آیا ہے آقا تے دنیا تو چلے گئے نے، یہ تے کوئی شک نہیں، لیکن مینوں گل ایک یاد آئی، وہ کیڑی ہے؟ میں کیا جدوں دا محبوب ٹر گیا ہے اس تو بعد جبریل بھی مدینے چ نہیں آیا۔ ہن قیامت آ جائے گی، جبریل آسمان تو نہیں آئے گا وہی لے کے۔ یہ جبریل آوندا ہے اللہ دی مرضی نال، ایتھے بھی رب دی مرضی نہ آیا ہے تے اللہ دی طرفوں آیا ہے، وہی لے کے آیا ہے، بشریت دا لبادہ اوڑھ کے آیا ہے۔ آیا بھی عربی بولدا ہے، انہوں پنجابی نہیں آوندی، لیکن انہوں چاہیدا سی فیصلہ آبادیو اے نبی پاک دے کول کھلو کے وہی ڈائریکٹ ہی بیان کر دیندا، لیکن میرے محبوب کو بار بار سوال کیوں کردا رہا ہے؟ جبریل دا یہ عقیدہ ہے کہ میں آسمان تو وہی لے کے آیا، اگر میں وہ وہی ڈائریکٹ بیان کرانگا وہ دین تے شریعت نہیں کہلائے گی، جب تک وہی دے الفاظ زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جان گے۔ پتہ یہ لگدا ہے کہ جبریل دی بات اللہ دی وحی بھی اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے۔ میں کہ تیرے مولوی پیر امام تیرے مفتی دی بات نو دین کیویں مننا جدی تصدیق محمد دی زبان نہ کرے؟ اے میرا مسلک ہے، اے منہج مجدہ دودھ چونا ہے، او دے اندر فیصلہ آباد دیاں ٹینکیاں دا پانی پا دودھ خالص نہیں، او دے اندر تو نہر دا پانی پا دودھ خالص نہیں، او دے اندر ڈیو مرنڈا پیپسی پا دے پھر بھی خالص نہیں، یہ دے اندر زمزم دا پانی بھی پا دے تے پھر بھی دودھ خالص نہیں۔ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے۔ باقی ہر چیز ہر نخالص جنہ اچھا بھی ہوئے اسی او دی بات نو دین نہیں من دے، اسی تے او دی بات نو دین من دے ہاں جدیاں قسماں عمر دیاں قسماں اللہ نے آسمان تے کھا بے کے کھا دیاں نے۔ اس واسطے میرے بھائیو اتباع او دی کرنی ہے، او دے پیچھے چلنا ہے۔ قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رحیم۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا اعلان کر دے ہو کائنات دے لوگانوں کہہ دے ہو، اگر تسی دنیا تے آخرت دے اندر کامیابی چاندے ہو، اگر تسی قیامت نو جنت دی چابی چاندے ہو، اگر تسی جنت دے بھویاں تے فرشتیاں دا سلام چاندے ہو، اگر تسی نبی دے ہاتھ چوں حوض کوثر دا جام چاندے ہو،
پھر کوئی شرط فتابعونی، جتھے نبی نے بٹھایا بہ جاؤ، جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ، جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ، جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو۔ جدو نبی دے آکھے لگ کے نبی دا کہنا من کے میرے دروازے تے آ جاؤ گے، میں پھر کی کرانگا؟ دو انعام دیاں گا، یحببکم اللہ، میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تیری زندگی دے سارے گناہ معاف کر دیاں گا۔ عربی دے اندر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جاندی ہے۔ اللہ دے نے میرے نبی دا کہنا من کے اور نبی دے آکھے لگ کے پیغمبر دی گل من کے میرے دروازے تے آئیں گا، میں تیری زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دیاں مٹیاں پا دیاں گا۔ واللہ غفور الرحیم۔ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا، اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا، میرا کوئی کمال نہیں، گاڈ کا کرم، اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا، اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا، مجھ پہ اللہ کی رحمت ہو گئی، جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا، نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں، اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا۔ آنا میرے بھائی، حضرت امام ابو حنیفہ دی گل دا انکار کرنا من تیر تے کفر دا فتوہ نہیں کو لا سکدا، حضرت امام شافی دی بات دا انکار کر کفر دا فتوہ نہیں لگے گا، حضرت امام مالک، حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ دیاں گلان دا انکار کر دے، میں نہیں مندہ امام ابو حنیفہ دی گل نہیں امام مالک دی مندہ، تیر تے کوئی کفر دا فتوہ نہیں لائے گا۔ آنا جس ہستی دی دعوت میں دین واسطے گلی گلی نگر نگر جا رہے ہیں، وہ دی ایک بات دا انکار کر، آسمان تو آواز آئے گی، فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ سونیا منو تیرے رب ہون دی قسمیں، وہ بندہ پکا بے ایمان ہے، پورے قرآن چلا نے دو جگہ تے اپنی ذات دی قسم چکی ہے، ایک او جگہ ہے جتھے میرے پیغمبر دے فیصلے تے بعد دیواری آئی، اللہ دے نے سونیا منو تیرے رب ہون دی قسمیں، او بندہ پکا بے ایمان ہے جنہیں تیری گل نہیں منی، تیرا فیصلہ نہیں منیا۔ قرآن پاک دا ایک ہور مقام سنا دیواں، اللہ آوازاں دے دے کے اعلان پہ کر دینے، وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ او بندہ بھی مومن نہیں، عورت بھی مومنہ نہیں، جنہیں اللہ تے او دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے، اجے بھی سمجھ نہیں آئی۔ میں قرآن پاک دا ایک اور مقام سناواں، وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى
ونصلیہ جہنم وساءت مصیرا۔ اے ویکھ لے جڑے نبی دیاں راواں چھڈ کے نبی دی حدیث نو چھڈ کے غیر ویتبع غیر سبیل المومنین، حدیث آئی ہے آندا حدیث ٹھیک ہے میرے امام دا قول ہے وے، حدیث ٹھیک ہے میرے امام دا فتویٰ ہے وے، حدیث اپنی جگہ تے وے، پر میں مجبور ہاں کہ جتھے امام دا قول آئے گا اتھے حدیث بھی منسوخ سمجھی جائے گی، جتھے امام دا قول آئے گا اتھے قرآن دی آیت بھی منسوخ سمجھی جائے گی۔ اے اصول کرخی ایک کتاب ہے، چند صفات تے مشتمل ہے، مدارس دے اندر پڑھائی جاندی ہے، او دے اندر ایک قاعدہ درج ہے، قرآن دی آیت دے مقابلے چ امام دا قول آ گیا ہے تے قرآن دی آیت امام دے قول نہ ٹکرائے گی، اس آیت نو منسوخ سمجھا جائے گا۔ حدیث دے مقابلے چ امام دا قول آ گیا ہے، حدیث نو منسوخ سمجھا جائے گا۔ اللہ میری توبہ، اے تقلید ہے، تقلید بندے دے پلے کچھ نہیں رہن دیندی۔ میں تے آج ہی پڑھنا سا پیا متفقہ طور تے محدثین دا فیصلہ ہے، جیڑا مقلد ہے او دے تو وڈا گمراہ تے جاہل کائنات چ ہے ہی کوئی نہیں۔ میرے بھائی دنیا چ دو ہی تے ہستیاں نے، دو ہی کلمے دے جز نے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اللہ نے پورے کلمے تے کوئی نکتہ نہیں پایا، نہ اوپر نہ نیچے۔ اللہ نو اپنی شراکت تے مصطفیٰ دی شراکت ایک نکتہ بھی گوارا نہیں۔ لا الہ دا مقصد ہے وے لا الہ الا اللہ، نہیں کوئی الہ، نہیں مشکل کشا، نہیں کوئی حاجت روا، نہیں مختار کل۔ مراد کی ہے اللہ ذات صفات تے بات دے لحاظ نہ لا شریک ہے۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا بھی ذات بات صفات دے لحاظ نہ لا شریک نے۔ میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والو میری جن بندے نے اطاعت کر لئی ہے وہ ڈائریکٹ جنت داخل ہو گیا ہے، تے جن نے میری نافرمانی کیتی ہے سمجھ لو کہ جہنم او دے تے واجب ہو گئی ہے۔ میں تے مشکات دی ایک روایت تھانوں سنان لگا ہاں۔ میرے آقا علیہ السلام کو دو فرشتے ہوندے نے، ایک فرشتہ جیڑا ہے آسمان تے زمین دے درمیان رہندا ہے، تے میرے پیغمبر کو آ کے کہندا ہے اے اوہی ہے جدے ول سانو بھیجیا گیا جی اوہی ہے۔ آقا فرماندے نے انہاں مثال بیان کیتی ہے، آندا ہے ان العین تدمعو، اے دیاں اکھاں جیڑیاں نے او سوں گئیاں نے تے دل جاگدا پیا۔ نبی دی خصوصیت ہے، وہ آندا ہے مثال کی ہے ایک بندے نے ایک بندے نو دعوت دیتی ہے آ جاؤ میرے گھر آن کے کھانا کھاؤ، اس گھر چ جاندا ہے وہ دی دعوت نو قبول کردا ہے۔ یہ فرشتے آپس دے اندر مثال بیان کردے نے، آقا ستے نے دل جاگدا ہے اکھاں کا سوں گئیاں نے۔ یہ آندا ہے جی ایک بندے نے دعوت دیتی ہے دوسرے بندے نو بلاندا ہے، جیڑا بندہ او دے گھر چ داخل ہو گیا ہے انہیں کھانا بھی کھا لیا ہے، تے جن ایک بندہ ہے جن نے او دی دعوت نو قبول نہیں کیتا، نہ اس گھر چ داخل ہویا ہے تے نہ انہیں کھانا کھادا ہے۔ ہن دوجا فرشتہ آندا ہے کون ہے دائی؟ فرمایا دائی محمد الرسول اللہ نے صلی اللہ علیہ وسلم، انہاں نے بلایا جنت وال، تے جن نے محمد دی دعوت نو قبول کر لیا ہے وہ جنت چ داخل ہو گیا ہے تے جنت دیاں نعمتاں بھی کھا لیاں نے۔ تے جن نے نبی دی دعوت نو قبول نہیں کیتا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ،
جنہیں میرے رسول دی اطاعت کیتی ہے انہیں اللہ دی گل من لئیے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم او ایمان والے ہو اللہ تے او دے رسول دی اطاعت کرو تسی اپنے اعمال دا بیڑا گرک نہ کرو اپنے اعمال نو ضائع نہ کرو یاد رکھ عمل اوہی ہے جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد کائنات دے اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں جنت ملے گی اعمال قبول ہونگے پر اطاعت وہ بولو دے صحیح یار آنکھیں نبی دے لگنا پہے گا گل نبی دی مننی پہے گی میرا تے عقیدہ ہے اگر نبی دے آنکھیں نبی دی بی بی نہ لگے بیوی نہ لگے انہوں جنت نہیں لبنی تو اپنے پیر چکی پھرنے یہ آندہ جی فلانے پیر دا جھوٹا پی لو بخشے جاؤ گے فلانے پیر دی بیعت کر لو بخشے جاؤ گے تو امتیاں دی قربت دی گل کرنا ہے میں تینوں نبیاں دی گل سنانا قرآن اندر ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح و امرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا انہما من اللہ شیئا وقیل ادخل النار مع الداخلین ویکھ لا ادھر میرے وال ویکھو بیویاں نبی دیاں نے توجہ ہے جے بیویاں نبی دیاں نے جھوٹا نبیاں دا کھاندیاں نے نبیاں دے بستر تے سوندیاں نے تے نبیاں دا دتا بھی کھاندیاں نے نبیاں دی اولاد بھی جمدیاں نے لیکن نبی دی حدیث دیاں منکر نے نبیاں دے آنکھیں نہیں لگیاں قرآن آندہ کی لدخل النارا اے دوویں جہنم چ جان گیاں اس تو اگلی ہے تے بیوی فرعون دیئے گل نبی موسیٰ دی من لئیے فرعون آندہ آسیہ کی نیر وج گئی کی ہوئی اے ویکھ کوٹھیاں نے بنگلے نے چہل پہلے نوکر چاکر نے بادشاہانہ تے شاہانہ زندگی ہے تے آسیہ آندیاں نے وے فرعون میں تیرے محلہ نو کی کراں جنہ دے در و دیوار چو رب دی توحید دی آواز ہی نہیں ہوں دی اس ظالم نے ننگیاں کر دیتا ہے جسم جکل ٹھوک دیتے نے آسمان والتے آنے تے آندیاں نے اللہ ہنتے اخیر ہو گئی ہے جسم بھی سارا ننگا ہو گیا ہے تے کل بھی ٹھوک دیتے گئے نے لیکن اللہ میری ایک گل سن لے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ اللہ خیر ہو گئی ہے اس تو اگے کچھ نہیں تے ہون محل بنانا ہی اپنے کول بنائی آواز ہوں دیئے آسیہ نبی موسیٰ دی گل منن والی ہے تے نبی موسیٰ دی حدیث تو مارا کھان والی ہے تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے محل تے میں پہلے ہی بنا چھڑے نے
وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ اللہ انہاں ظالمہ تو بھی فرعون تو بھی نجات دے دے۔ اللہ کا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، دو بیبیاں آ رہی نے، فرشتیاں نے انہوں سنگل مارے نے، سنگلاں چ جھگڑے ہے تے انہوں جہنم وال لے کے جا رہے نے، لیکن رب کبریا دی قسمیں انہوں نبی بھی نہیں چھڑا سکن گے۔ تو تے پیران دی گل کرنا ہے، فلانے پیر دی بیعت کر لو بخشے جاؤ گے، فلانے پیر دے مرید بن جو بخشے جاؤ گے، فلانے پیر دے ٹھوٹے دا پانی پی لو بخشے جاؤ گے۔ ایتھے نبیان دی قربت کم نہیں آؤندی، جے نبی اپنیاں بیویاں نو نہیں رب دے عذاب کولوں بچا سکدے تے تیرا پیر بھی نہیں بچا سکے گا۔ ادھروں ایک شہانہ لباس ہے، وی آئی پی پروٹوکول دے کے انہوں جنت کے کون ہے؟ اے فرعون دی بیوی آسی ہے۔ اگے آنا نبی دے آکھے نبی دا پتر نہیں لگدا، انہیں بھی جنت نہیں ہو جانا۔ کل نحمل فیہا من کل زوجین اثنین وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ۔ فرمایا میرے نو جی کشتی بنا لو، بن گئی ہے۔ فرمایا کائنات دے سارے جوڑے جوڑے وچ بٹھا لے، اللہ کتا بٹھا لے، اللہ پلیت فرمایا مشرک نالوں کاٹے، اللہ خنزیر بٹھا لے، فرمایا اللہ خنزیر تے سب تو زیادہ پلیت ہے، فرمایا مشرک نالوں کاٹے۔ اللہ گل کی ہے، فرمایا کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کردا، کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا، کوئی باندر کسے باندر دے سامنے جھکدا نہیں، کوئی جانور کسے جانور نو سجدہ نہیں کردا۔ یہ جڑا مشرک زندہ ہو کے مردیاں نو سجدے کردا ہے، اس واسطے مشرک زیادہ پلیت ہے، کتا تے خنزیر گھٹ پلیت ہے۔ تے کول ہی پتر کھڑا ہے تے آندے نے پترا یا بنی ارکب معنا ولا تکم مع الغافرین۔ پترا آجا میرے نہ بہ جا۔ یہ حدیث جے تے قیاس کی ہے، کالا ساوی الا جبل یاسمنی من الماء۔ ابا جی میں پہاڑ تے چڑھ جاؤں پہاڑ دی اونچائی مینوں بچا لوے گی۔ اللہ اوے فیصلہ بادیو، نبی نو پتہ ہی نہیں کہ میرے گھر چ میرا پلن والا پتر اندروں بے ایمان ہے۔ یہ آندھنے نبی سارا کچھ ہی جان دے۔ اللہ جدوں یہ گل ہوئی ہے، ہن پانی دا ریلا ہوندا ہے، سامنے پتر گرک ہو رہا ہے تے ماپے کماپے نہیں ہوندے، پتر کپتر ہو جاندے نے۔ ہن باپ دی عقیدت نے کھچ ماری، آخر پتر جوان سی، آنکھیں نہیں لگیا، لیکن عقیدت نے کھچ ماری ہے تے آواز آؤندی ہے ان ابنی من اہلی۔ اللہ اے پتر میرا ہی، اتوں آواز آؤندی ہے تو عقیدت وینا اسی عقیدے وینے ہاں۔ گل ٹھیک ہے پتر تیرا، تو آنا میرا، میں کہنا تیرا۔ انہو لیس من اہلک، تو آنا میرا، اگر تیرا ہوندا تے تیرے آنکھیں لگدا۔
اے تیرا نہیں، انہیں تیری گل دا انکار کیتا ہے، اسی انہوں قیامت تک تیرے اہل وچوں ہی کڈ چھڑے۔ ہن نبی دے آکھے نبی دا پتر نہ لگے جنت لبنی ہے، نبی دے آکھے نبی دا باپ نہیں لگدا فتبعنی اہدیک صراطا سویا، ابا جی میری گل من لو۔ نبی ابراہیم کہندے نے میری گل مان لو، میرے پیچھے لگ جاؤ، تے باپ کی آندا قال قال اراغب انت عن آلہتی یا ابراہیم، اوے میرے ابراہیم سن لے، اینا بتان دی توہین کرن تو باز نہ آیا، میں تینوں پتھر مار مار کے لا ارجمنک وہجرنی ملیا، میں پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ نوجوانوں ہن اے وی جوان ہے، ابراہیم وی جوان نے، پیو دی گل ایڈی کوڑی سنی ہے، متھے تے سلوٹ نہیں پائی، تے کی آندے نے قال سلام علیک سأستغفر لک ربی۔ جدوں میں سید دی تفسیر کتاب التفسیر صحیح بخاری میں پھولی تے سید دی تفسیر چ لکھیا نبی ابراہیم آندے نے اللہ میرا باپ جہنم چ جائے گا، میں جنت چ جاواں گا، لوکی کی کہن گے او ابراہیم دا باپ جہنم چ جا رہا ہے۔ فرمایا میرے خلیل گل تیری ٹھیک ہے، لیکن میرا فیصلہ ہے، یہ تیری حدیث دا منکر ہے، پاویں تیرا پیو ہے تیرے آنکھیں نہیں لگیا، میں قیامت نو گندے بجو دی شکل بنا کے نو جہنم رسید کر دیاں گا، پتہ تینوں بھی نہیں لگنا۔ ہے نبی دا چاچا ہے ابو طالب، دنیا تو جا رہا ہے، چاچا میرے کان چ کلمہ پڑھ لے، تے پیچھے اتبا شہبہ ابو جال کھلوتے نے، آندے نے ویکھی بابا جان لگیا وڈیاں دا دین نہ چھڑ جائی، تے آقا فرماندے نے او چاچا ایتھے کان چ ہولی جی پڑھ لے، قیامت نو میں رب کولوں چھڑا لواں گا۔ تے چاچا آندہ پتر برادری دی یار قبول نہیں، جہنم دی نار قبول ہے، کلمہ نہیں پڑھیا تے چھڑ کے میرے پیغمبر چلے جاندے نے، بعد چاچا مر گیا ہے۔ حدیث دے الفاظ نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آندے نے، آن کے آندے نے محبوب جی اے نہیں کیا میرے ابا جی فوت ہو گئے نے، تھوڑے چاچا جی نانا۔ حدیث دے الفاظ نے حضرت علی آندے نے سونیا تھوڑا گمراہ چاچا مر گیا ہے۔ نبی علیہ السلام رون لگ پہ، کہن لگ پہ اللہ یہ چاچا سی، انہوں پیار بڑا سی، عقیدت بڑی سی، تے قیامت نو جہنم چ جائے گا۔ فرمایا میرے محبوب پہلی گل تے ایتھے ایک ہور بھی پتہ لگا بھی جڑے آندے نے نبی مختار کل سارے اختیار نے، تے جے اختیار سی تے پھر چاچے نو کلمہ کیوں نہیں پڑھایا؟ بول دے نہیں ہون انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء۔ سونیا تو چاہنا ہے کلمہ پڑھ لے پر میں رب نہیں چاہتا، اور نبی دے اختیار چی نہیں، جے اختیار چندہ تے چاچے نو کلمہ پڑھا لیں دے، لیکن سونیا انک لا تہدی من احببتا، سونیا جنوں تو پسند کرنا ہے کہ ہدایت آ جائے، میں انہوں پسند نہیں کرتا، ہدایت میرے قبضے سے تیرے سے نہیں۔ چاچا ہوں اللہ یہ جنم جی جائے، فرمایا ہاں انہوں نہ محبت بڑی سی تیرنا، انہوں حلقہ عذاب دیاں گا، حلقہ کی ہے انہوں جہنم دی اگ دی جتی پہناواں گا، جس نے دا دماغ ایویں ابلے گا جویں ہانڈی ابل دی، لیکن بچت کون نہیں۔ میں ایک دن ایک تفسیر پڑھنا تھا پیا، وہ دے لکھیا سی کہ پہلیاں قوماں تے عذاب ہی اس وجہ تو نبیاں دیاں قوماں تے آئے، اور نبی دی حدیث دیاں منکر سن، ایویں عذاب نہیں آئے، رب نے پوریاں بستیاں چوکے سوڑ چڑیاں، زمین دوز ہو گئیاں، اور نبیاں دیاں باتاں دا، نبیاں دیاں حدیثاں دا انکار کر دے سن۔
مین گناہ انہاں دا اے سی ہن نبی دے آکھے نبی دا دوجا چاچا ابو لاب لاب جڑا سی نا لاب دا مانا سرخ گلا والا محدثی نے لکھا ایڈا سونا ہی یہ دیاں گلاں چو لاٹاں نکل دی ہیں بندے نو اپنی شکل نظر ہوندی سی تے اینو پھر پیار بھی بڑا ہے نبی پاک نا اینا پیار سی کہ میرے پیغمبر دے گھر دے سامنے جڑا دروازہ سی نا انہاں دا او دے سامنے انہیں اس طرح دروازہ بنایا سی تے 24 گھنٹے دروازہ کھول کے رکھدا ہی میں محمد نو گھر وڑدیاں بھی ویکھاں تے نکلدیاں بھی ویکھاں دیکھو کنی عقیدت ہے لیکن سکی عقیدت کام نہیں آئی جدو کیا قول لا الہ الا اللہ تے کی جواب آیا تبن لک یا محمد معاذ اللہ تیرے دوویں ہاتھ ٹوٹ جان سانو اس واسطے سدے اتو آواز آئی ہن جواب محبوبہ تو نہیں دینا میں دینا جواب کی آیا تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد تو کلہ ہی نہیں تیری بیوی تیرا مال تیرے عمال سارا کچھ جہنم ہن ویکھ لو حسب بھی اچا ہے غور کریا جے میرے وال نسب بھی اچا ہے ابو لہب دا خاندان بھی اچا ہے قبیلہ بھی بڑا اچا ہے سونا بھی بڑا ہے نبی دے آنکھیں نہیں لگیا تے رب نے کیا تیرا مال تیرے عمال تیری بیوی سارا کچھ ہی جہنم تے دوجے پاسے موٹا جیا ناکے کالا شاہ رنگے حبشے چو چلے تے مکے پہنچے او میاں ڈانگا مار دے اور نبی دی حدیث چھڑ دے میرے صدیق کولوں دی ننگ دینے پے تے امیہ دی مار بلال نو پیندی ویکھیے انہیں تپ دے کولیاں تے لٹایا ہے تے اتے باری پتھر رکھے نے تے صدیق دیاں اکھاں چو آنسو آ گئے نبی نو جا کے دسیا محبوب جی اج بلال نو ماراں پہ رہیاں سن تے اچھی اچھی آہد پیا کھیندا سی آقا فرماندے نے ابو بکر جا بلال نو جا کے کہہ آہد ہولی کہہ لیا کر میرے صدیق نے آگے کیا بلال محبوب فرماندے نے آہد ہولی کہہ لیا کر بلال آندہ او یار ابو بکر میرے محبوب نو پیغام دئی پہلو اچھی کہن دیاں عادتاں دی سن پانی پہلو اچھی کہن دیاں عادتاں نہیں سن پانیاں ابو بکر آندے نے محبوب جی ہون برداشت نہیں ہوندا بلال نو امیہ بڑا مار دے فرمایا ابو بکر انہوں پوچھے دے آزاد کرن دے کنے پیسے لیندے ابو بکر آندے نے او امیہ 10 بلال دے آزاد کرن دے کنے پیسے لینے یہ آندہ ہے ابو بکر تیر کو ایک داس نامی غلام ہے بڑا خوبصورت ہے بڑا سونا ہے تے بڑے کم دا تے سب تو مہنگا ہے او غلام دے دے تے نال 1 کلو سونا دے دے بلال لے جا ابو بکر آندے نے محبوب جی میں سودا کر آیا غلام نندہ دے دے او داس نامی غلام تے دے دے آنگا سونیا کلو سونا کوئی نہیں تے میری ماں اماں جی ختیجۃ الکبریٰ کول بیٹھیاں نے جتھے ماں لیٹی ہے اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے ماں جی فرما دیا نے ابو بکر اپنے سودے تے پکا رہی غلام تو دے دے کلو سونا میں دے دیاں گی بلال نو عظمتاں ویکھ کنیاں ملیاں نے حبشے چو چلے تے دام نے مصطفیٰ پھڑ لیندا دام نے نبی نو پھڑیا نبی دے آنکھیں لگا
فرمایا بلال میں رات اج گیا تے جنت دی سیر پیا کرنا سا تے تو اگے اگے قدماں دی آہٹ پئی آउंदी سی. میں پوچھیا جبریل کونی؟ سونیا تیرا بانگا بلال چلدا مکے دیاں گلیاں چ جتیاں دا کھڑاک جنت چ آ رہے ہیں. ویکھ لے جنہ نبی دی گل دا حدیث دا انکار کیتا ہے سونے جننے بھی نے خاندان اچے بھی نے اونا دا مقدر جہنم بن گئی ہے. اے جنہ بھی کو جے کال ہے کتھوں چلے ہے جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چوری پھر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس سب چھڑ کے کلی سونے تے بوئے تے پا بیٹھے پسروری او نہ ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے. میں در الصحابہ امام شوکانی دی ایک کتاب عربی دے اندر در الصحابہ یعنی صحابہ دے موتی دردہ مانا موتی ہے اللہ اللہ فضال بلال دا باب بنے ہیں. عبداللہ بن عمر آندے نے آن کے آندے نے بلال تینوں مبارک ہوئے. فرمایا عبداللہ قادیاں مبارکہ دینا ہے. فرمایا آقا نے فرمایا سی جس اوٹھنی تے میرا بلال قیامت نو بے کے آئے گا او دے قدم سونے دے ہون گے مہار سرخ یقوت دی ہوئے گی پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں. اللہ دی عدالت بلال آئے گا اللہ کہن گے نبی دیا بانگیا آج میرے عرش تے پائے نہ کھلو کے میدان محشر چ او اذان سنا دے جڑی اذان مدینے چ کہیں دارے ہیں. ہون کسا کو تال مختصرے وے نبی دے آکھے نبی دی بیوی نہ لگے جنت لبنی نبی دے آکھے نبی دا پتر نہ لگے جنت لبنی نبی دے آکھے نبی دا باپ نہ لگے جنت لبنی نبی دے آکھے نبی دا چاچا نہ لگے جنت لبنی تے نبی دے آکھے نبی دا امتی نہ لگے. ویہ لیا جی ادھرا چہرے دے ہاتھ مارو ہاں تھی آکھے لگ دے ہو بول دے نہیں تھوانو دے جنت ملنی مار لو چہرے دے ہاتھ والا کنے کو لگ دے ہو خالی کلمہ پڑھنا نہیں ملنی. بابا جی کلمہ پڑھ کے زنا کرے تے زانی ہے کلمہ پڑھ کے سودی کاروبار کردہ سود خورے کلمہ پڑھ کے چوری کردہ کلمہ پڑھ کے سودی کاروبار کردہ کلمہ پڑھ کے اللہ دی ذات نہ شرک کردہ کلمہ پڑھ کے نماز ایک نہیں پڑھدا تے آندہ جنت مل جائے گی. بولو کلمہ تو توجہ میرے وال رکھو نا. ایمان دیاں تین شرائط نے تین ایمان دیاں تین مومن انہوں کیا جاندہ جدے اندر تین صفات موجود ہیں. پہلی گل کیڑی ہے اقرار باللسان زبان نہ کلمہ دا اقرار کیتا ہے جڑے بابا جی کہہ رہے ہیں کہ زبان نہ کلمہ پڑھ لیا جنت ہی نہیں. اقرار باللسان تصدیق بالقلب تے عمل بالجوارے. کلمہ پڑھ دے دل نہ تصدیق کر دے نمازاں پڑھ دے روزے رکھ دے صدقات و خیرات کر دے توفیق حج عمرہ کر دے سارا کچھ کر دے کرن تو بعد پھر رب دی رحمت دا محتاج ہے پہ اللہ سارا کچھ اے دیتے منو کوئی مان نہیں تیری رحمت تے مان ہے. ایک کرن تو بعد عمل بالجوارے اقرار باللسان تصدیق بالقلب یہ تین چیزاں کٹھیاں ان پھر بندہ مومن بندہ ہے. جدو مومن ہوئے گا پھر جنت ملے گی. ایک بندہ زبان نہ کلمہ پڑھتا ہے دل نہ تصدیق ہی نہیں کرتا ہے بندہ منافق ہے. ایک بندہ زبان نہ کلمہ پڑھتا ہے دل نہ تصدیق بھی کرتا ہے تے نماز ایک نہیں پڑھتا ہے بندہ فاسق فاجر ہے. فاسق فاجر نو جنت نہیں لبنی. دنیا دی کسی حدیث چ بخاؤ کہ بے نماز جنت چ جائے گا. بولو ایک حدیث بخا دیو کہ بے نماز نو رب نے معاف کیتا ہے. او زانی نو معاف کر چھڑیا ہے. او بدکارا عورت جنہیں کتے نو پانی پیا ہے.
قاتل نو معاف کر چھڑیا جنہیں 100 قتل کیتا ہے انہوں بھی معاف کرے بخاری دیاں حدیثاں نے لیکن دنیا دی کسی حدیث چو وکھا دیو کہ بے نماز نو رب نے معاف کیتا کہ کلمہ پڑھیا تے نماز نہیں پڑھدا نبی پاک کو ایک قبیلہ آیا مسلمان ہون پورا قبیلہ آن کے آندے ساڈیاں شرائط نے مسلمان ہون دیاں فرمایا کی نے آندے نہیں جی زکات نہیں دینی آقا فرمایا نہ دیا جی آندے نے جی اسی حج نہیں کرنا فرمایا نہ کریا جے تیجا آندے نے روزہ نہیں رکھنا فرمایا نہ رکھیا جے چوتھی گل انہاں کہی جی نماز بھی نہیں پڑھنی نبی علیہ السلام دا غصے نہ چہرہ سرخ ہو گیا آپ نے ٹیک لائی سی اٹھ کے بہ گئے صحابہ نو کہن لگے انہاں نو پھڑ کے نا مسجد نبوی جو باہر کر دیو مینوں اس دین دی لوڑ ہی نہیں جدے اندر نماز نہیں مینوں اس دین دی لوڑ نہیں انہاں نو مسیتوں باہر کڈو وہ کہن لگے بھی کام جڑا نا یہ ود گیا تے آقا غصے چ آ گئے نے آندے چلو جی ایک تھوڑی مان لینے نماز ہی پڑھ لیں گے فرمایا کلمہ پڑھو پڑھایا چلے گئے نا تے جا کے نمازاں پڑھ دے رہے رمضان آیا صحابہ آندے نے رمضان آ گیا تے ہی اتھے سپیشل گئے بھی وینے آئے روزے بھی رکھ دینے کہ نہیں پہ تے آندے نے جدو اتھے پہنچے تے انہاں دے نکے نکے بچیاں بھی روزے رکھے پھر آندے نے جدو آیا نا زکات دا موسم تو انہاں بندہ سپیشل بھیجیا پہ آن کے زکات لائیو تے حج دا موسم آیا جدو تے سب تو پہلے مکے چ جس قبیلے دا قافلہ پہنچیا سی وہ یہی لوگ سن جدی نماز ٹھیک ہے دین بھی ٹھیک ہے نبی نو بے نماز بندہ تے ویسے ہی مشرک ہے ویسے ہی کافر ہے وہ جنت چ کیویں جا سکتا ہے کلمہ پڑھ کے کلمے دا جب تک حق ادا نہیں کرو گے اس وقت جنت نہیں لب سکتی ایک بندہ کلمہ پڑھی جاندہ ہے قبراں پوجی جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے قبراں دا طواف کری جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے قبراں نو غسل دئی جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے غیر اللہ دے نا دے بکرے چھترے دئی جاندہ ہے دودھاں دیاں سبیلاں لائی جاندہ ہے تے کلمہ بھی پڑھے ہے چاندہ جنت لب جائے گی ورکا پاڑ شڑ لا الہ دے آکھن کارن لا الہ دے آکھن کارن ہور الہ نہ کوئی الا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی کلمہ پڑھ کے قبراں پوجیں تیرا بھیڑا گرک گیوئی اور بھئی اللہ انہا بزرگانوں ہی صحت دے یہ توحید دے نعرے میں ہی مار دے رہن اچھی کہو آمین اللہ انہا بزرگانوں صحت دے تھوانوں بھی اللہ صحت دے آمین آمین اللہ سنو سارے وہ کہہ رہے سن بھئی گلو شاہ تو نہ مراداں منگینی او دی اپنی رڑ گئی منڈی نی گلو شاہ تو نہ مراداں منگینی او دی اپنی رڑ گئی منڈی نی پانی وڑ گیا ویچ چوکھنڈی نی انہیں دتیاں دکانہ تار نی ایک دن مر جانا اللہ باج نہ غیر پکار اے تھے جدوں ہڑ دیاں کانگاں چڑیاں نی لڈو پیڑ جلیبیاں تریاں نی پر بابے ہرانا اٹھ کے پھڑیاں نی ڈنگر روڑ گے سی کئی ہزار ایتھے نہیں رہنا تو او دیتے رکھ تسلانی جے دیوے تے دیندائی اللہ نی
تو او دے تے رکھ تسلانی کدے دے تو او دے تے رکھ تسلانی جے دیوے تے دیندہ ہی اللہ نی او دا کدی وی نہ چھڑی پلا نی تیرا ہو جائے گا بیڑا پار نی ایتھے نہیں رہنا اللہ تعالیٰ عمل دی توفیق دے میں جمعہ بھی پڑھایا ہے اس تو بعد یہ پھر پروگرام ہے اللہ مرزا جیلوی جیڑا نا مرزا جیلوی بالکل ان پڑھ تے پرلے درجے دا کھچو کھچوچ ان وال کھچوا انہوں کونے کوئی چیز نہیں آؤں دی انہوں ٹی وی نے مولوی بنا چھڑیا ٹی وی نہیں جیڑا انہیں مولوی بنایا ملا بنایا تو کچھ لوکاں دا ہوا بڑا ہے رب کبریا دی قسم کھا کے کہنا میں دے گھر دے کول ہی جامعہ عصریہ جیلم دے وچ تقریر کر گیا میں کہا یار مرزیا تو صرف نہ بخاری دی صحیح عربی عبارت جیڑی ہے نا عربی بخاری جیڑی مدارج میں کہا ایک حدیث سنا دے 1 لاکھ روپیہ انعام دے آنگا تھا میں دے گوان جا کے کہہ کے آیا یہ پرلے درجے دی کھاچے پرلے درجے دی بالکل پاک لا شک انہوں آؤندہ جاندہ کنج نہیں لوکاں دے ایمان دا بیڑا گرگ کردہ ہے جیڑا بندہ صحابہ دے تنقیس کردہ ہے نا او دے تو وڈا لانتی کائنات کوئی نہیں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر دے صحابی ہے نا کہ نہیں کاتب وحی ہے نا کہ نہیں 40 کاتب وحی سن سارے کاتبان وحی جنہیں سن انہاں دا سردار امیر معاویہ سن رضی اللہ جدو آیت الکرسی آئے نازل ہوئی ہے نا سیر چ لکھے علامہ زاہبی نے اللہ نے آسمان تو سونے دا قلم بھیجیا فرمایا جبریل جا میرے محبوب نو دے کے آپ یا قلم پھڑو تے آیت الکرسی لکھو یہ قلم امیر معاویہ نو دیو حضرت امیر معاویہ وہ شخصیت ہے جنہ حج دے موقع تے نبی پاک دے وال کٹے وال نبی پاک دے وال کٹے کنے حضرت امیر معاویہ نے وہ وال جڑے نے اپنے کول رکھے پیغمبر دے ناخن کٹے تے وہ بھی اپنے کول رکھے پھر ساگوان لکڑ دی ایک چارپائی سی نبی علیہ السلام نے بنوائی اسی چارپائی تے جنازہ آقا دا اٹھیا ہے وہ چارپائی پھر ابو بکر کو آئی پھر عمر کو آئی پھر عثمان کو آئی وہ چارپائی جڑی ہے 6000 درہم دی حضرت امیر معاویہ نے خریدی شام چلے گئے فرمایا جدو میں مر جاواں نا پیغمبر دی ایک قمیض بھی آقا نے انہوں اپنی سپیشل دیتی سی امیر معاویہ فرمایا جدو میں دنیا تو چلا جاواں توجہ اے جڑے ناخن نے نا نبی دے اے میریاں اکھاں تے رکھ دیا جے تے وال میرے ہونٹاں تے رکھ دیا جے تے نبی دی قمیض دا منو کفن دے دیا جے تے پیغمبر دی چارپائی تے منو پا کے قبرستان کھڑیا جے تاکہ منو اللہ پوچھے امیر معاویہ کی لے کے آیا میں کہاں اللہ اور تے کچھ نہیں نبی دے ناخن بھی لے کے آیا نبی دے وال بھی لے کے آیا تو یہ بکواس کر دے نے حضرت مولانا مرزا جیلوی صاحب جڑے نے حضرت امیر معاویہ دے بڑے خلاف نے تے جیڑا امی عائشہ صدیقہ دے بڑے خلاف نے ایڈا الو دا پٹھا ہے کہندہ ہے اگر ادو میں ہوندا نا تے میں عائشہ صدیقہ تے امیر معاویہ نہیں ہونا میں حضرت علی ہونا سی